نال جیلاں وچ پریشان رہن والا اج ملک مصر دا وزیر خزانہ بن گیا ہے. اپنی سوچ جو اللہ نے عقل تے فہم عطا فرمائی ہے او دے مطابق جناب یوسف علیہ السلام کم کاج پہ کرتے نے. قرآن نے یہ نہیں بیان فرمایا کہ حضرت یوسف علیہ السلام باقاعدہ مصر دے بادشاہ کدو بنے نے. بعد نے کہا کہ عزیز مصر نے چونکہ انہوں نے بیٹا بنایا سی, عزیز مصر دے مرن دے بعد آٹومیٹکلی جناب یوسف علیہ السلام ملک دے بادشاہ بن گیا, حکمران بن گیا. حالات بدلے, قید پہ گئے, بارشاں بند ہو گئی نے, پریشانیاں ود گئی نے, تے لوکی دانے لین ٹر پہ مصر وچوں. مصر دا بادشاہ بڑا چنگا ہے اور لوکاں نو دانے دے رہا, خدمتاں کردا پیا. کل کھوہ وچ سٹن والے پرا جڑے نے اج دانے منگن واسطے آ رہے نے. اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو. پر آئے عزیز مصر اسی بڑی دوروں چل کے آئے ہیں, تیری مہربانی سانو کو دانے شانے دے, پیسے ساڑے کو تھوڑے نے, دانے بھی ظاہر تھوڑے ہون گے, ساڑے حالتے رحم کرو, دانے سانو دیو. حضرت یوسف علیہ السلام نے پہچان لیا پر سٹن والیاں سیانیاں, سٹن والیاں نہیں پہچان. یوسف علیہ السلام عرش والے نے دسیا پیاریا کھوج سٹن والے آن ڈے نہیں, دانے لہن واد, اور رب دا وعدہ سی اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچھا بٹھا دیاں گا. میرے مالک نے بٹھایا, حالات نے پلٹا کھاتا, اور قرآن نے کیا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. اور دن صدا ایک جیسے نہیں رہندے, بدل بدل کے دن آندے نے. آج امیری ہے چار ٹکے ہے نہیں, کسے نو حقیر نہ جانی, بندے نو بندہ ہی سمجھدار رہیں. اللہ دا ڈر اپنے دل وچ پیدا رکھیں تے کل رب العالمین خدا نخواستہ جے دن بدلے تے تینوں پریشانیاں نہیں آن گیا. جناب یوسف تخت مصر تے تشریف فرمانے آن والے آئے اور مصر دے بادشاہ سانو دانے دے, دانے بھی پیسے تھوڑے نے, دانے بھی تھوڑے آؤں گے. وَتَصَدَّقَ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ. جناب یوسف علیہ السلام سے آن لیا, فرمایا انہاں دے بورے بھر دیو تے جڑے پیسے لے کے آئے نا وہ پیسے بھی وچے ہی رکھ دیو. تے ہون نال فرمان لگے مینوں ایک گل دسو کہ ایڈی دوروں آئے ہو تے تہاڈا کوئی ہور بھرا بھی ہے وے؟ کہن لگے جی ہاں ساڈا ایک بھرا ہے بنیامین. تے تسی انج کرو اگلے پھیرے بنیامین نو بھی لے کے آیا جے تے میں تانوں ہور زیادہ دانے دیاں گا. تے جے انہوں نہ لیاندا تے شاید کوئی نہیں جے لبنی. سبحان اللہ. اگلے پھیرے ہون ابا جی دا ترلا کرن, ابا جی تہاڈی مہربانی ہے بنیامین نو ساڈے نال گھلو, دانے لبن ڈے جے, لوکاں نو دانا نہیں لبدا کھان نو, سانو بورے انہیں بھر دیتے نے, نال پیسے بھی ساڈے انہیں واپس کر دیتے نے. تے ابا جی مہربانی فرماؤ بنیامین نو بھی ساڈے نال گھل دیو. ابا جی فرماندے نے پترو میں تے یوسف دے غامی نہیں اجے بھول سکیا, میں تے یوسف دیاں جدائیاں نو نہیں بھول سکیا, اجے تے یوسف نو میریاں اکھاں تلاش کر دیاں نے پئیاں, میں کیویں بنیامین نو تواڈے نال بھیج دیاں. پر بالآخر جان دیو نا اللہ نے ماپیاں دے دل ہی بڑے نرم بنائے نے, دل بڑے نازک بنائے نے. آخر باپ ہے نا, بالآخر باپ دا دل نرم ہویا, اپنے بیٹیاں دے نال بنیامین نو بھیجن لگے. نال ایک نصیحت فرما رہے نے, فرمایا لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقة وما اغني عنكم من الله من شيء ان الحكم الا لله.
ایکو دروازیوں نہ لنگیا دے شیراں ورگے تسی کڑیل جوان ہو پترو کسے دی توانو نظر ہی نہ کھا جائے نظر ہی نہ لگ جائے علیحدہ علیحدہ وکھرے وکھرے دروازیاں دے وچوں گزرے آدے تے نال پھر آپ ہی فرماندے نے اے تے میریاں سوچاں نے اے تے میرے خیالات نے ہونا تے اوہی ہے جو عرش والے رب نو منظور ہے ہن جناب بنیامین نو بھی لے کے چلے گئے دانیاں دے بورے بھر دتے نے جناب یوسف علیہ السلام دا آرڈر چلدا او جڑے نوکر خادم سن انہاں نو فرمایا آ جڑا منڈا بنیامین ہے نا اے دے بورے چ ٹوپا رکھ دیا جے ٹوپا جان دے ٹوپا رکھ دیا جے پیمانہ ناپن والا اے دے بورے چ رکھ دیا جے رکھ دیتا لے کے ٹور پہ پیچھو ایک آواز دیندا ایوہ العیر آ قافلے والے ہو نالے تو انو دانے فری دیتے نے نالے ساڑا ٹوپا چوری کر کے لے چلے ہو خیال کرو انہاں آکھیا ہوئے اسی نبی دے پتر ہاں کرتوت دا پتہ تے پہلے ہی ہے اسی نے اسی نبی دے پتر ہاں اسی چوریاں کرن والے نہیں انہاں ہے چلو مان لینے اسی کدوں آنے تسی چوری کرنا لے ہو تے سانو تلاشی دے دیو نا تلاشی لینا تے ساڈا حق ہے تلاشی دیو اچھا اگر تواڈے کولوں مال ساڈا برآمد ہو جائے تے پھر سزا کی ہے انہاں کہ سزا ہے یہ جدے کولوں لب جائے انہوں قیدی بنا لو انہاں ساڈا تواڈا سودا ہو گیا ہے لو جناب ہن بورے کھولن لگ پے وڈے دا کھولیا چھوٹے تو شروع نہیں کیتا شک نہ پیا جائے وڈے دا کھولیا پھر چھوٹے دا پھر اس تو چھوٹے دا پھر اس تو چھوٹے دا اخیر تے بنیامین دی او دانیاں والا توڑا بورا کھولیا وچوں پیالہ نکل آیا انہیں سناؤ تسی آندے تو اسی چور نہیں تے آ کیے ہون آندے نے اے عزیز مصر ساڑے حال تے رحم کرو ساڑے ابا جی تے اگے ہی بڑے پریشان نے اساں بنیامین نو اگے ہی بڑی مشکل نہ لے آندا پریشانیاں ساڑے واسطے بڑیاں نے تے انج کرو ساڑے چو کسے نو رکھ لو تے بنیامین نو رہا کر دیو فرمایا اے کیویں ہو سکدا کرے کوئی تے پرے اے نہیں ہو سکتا ساڑا قانون ہی ہے نہیں انج نہیں ہو سکتا جڑا چور ہے اساں چور نو ہی کول رکھنا اور اے جو کو جو رہا کدی مرضی نال او بولو کدی مرضی نال اے جو کو جو ہو رہا عرش والے رب دے آرڈر تے مرضی نال ہو رہا اللہ ذوالجلال دی مرضی ہن جناب بنیامین نو پھڑ لیا گیا گرفتہ حالاں چور ہے نہیں سر اللہ دے آرڈر تے اللہ دے مشورے نہ جو ہو رہا سو ہو رہا اللہ ذوالجلال فرماندے نے ہن انہاں دا چکے آپس دے اندر فیصلہ ہو چکا سی انہاں کہیا جیڑا چور ہوئے گا او دا جدے کولو پیمانہ نکل آئے گا انہوں اپنے کو رکھ لو تے ہن نا ایک وچوں آندا ہے اللہ اپنی شرمندگی تے خفت مٹان واسطے نا ایک وچوں آندا ہے این یاسرک فقد سارا کا اخ اللہ من قبلو اے عزیز مصر جے انہیں چوری کر لئیے تے اے دا ایک پرا یوسف ہوندا سی انہیں بھی چوری کیتی سی اے دا ایک پرا یوسف ہوندا سی انہیں بھی چوری ہن قرآن نے او دا ذکر نہیں کیتا بعض بنی اسرائیلی روایات نے بہت کچھ لکھیا لیکن چونکہ قرآن نے ذکر نہیں کیتا اس واسطے اس بحث دے اندر پہنا مناسب نہیں کہنے لگے این یاسرک فقد سارق اخ اللہ من قبلو اے دے تو پہلا اے دے پرا یوسف نے بھی چوری کر لئی سی اللہ دی قسم ہے یوسف چاندے تے نہ دیاں بوٹیاں نہ کروا دیں دے یوسف چاندے انہاں کولوں گن گن کے بدلے نہ لی لیندے اوے بندے دا خون کھولدا نہیں کہ دشمن میرا میرے سامنے پاویں میرا بھرائی ہے انہاں میرے نال جیڑا سلوک کیتا ویکھو تے صحیح اج قابو آئے نے تے جناب یوسف علیہ السلام فاسرھا یوسف فی نفسہ اپنے جی وچ خیال کر دے ہون گے
اور یار اجے بھی کلیجے ٹھنڈ نہیں جے پئی اجے بھی تانوں سکون نہیں آیا ہن میریاں الزام ترا ہن میرے تے بہتان بازیاں کرن لگ پئے ہو ہن میرے تے الزام لگان لگ پئے ہو یوسف نو کھوج سٹ کے بھی تواڈے کلیجے ٹھنڈ نہیں پئی واہ میرے مالک جی مرضیاں تے تواڈیاں چل دیاں نے نا ہن آپس دے اندر گلاں باتاں کر کے تے جناب یوسف علیہ السلام فرماندے نے انج کرو ارجعوا الی ابیکم فقولوا یا ابانا ان ابنک سرق وما شہدنا الا بما علمنا وما كنا للغیب حافظین قافلے والے ہو جاؤ چلے جاؤ اپنے ابے نو جا کے آکھو تواڈے بیٹے بنیامین نے چوری کر لئیے تے جیلے چلا گیا جناب یوسف علیہ السلام دے بھائی واپس گیا جا کے آندے نے ابا جی بڑا ہی ماڑا کم ہویا بنیامین نے چوری کر لئیے ابا جی ساڑے تے سر چک گیا نے پلے ہی کچھ نہیں رہ گیا بنیامین نے چوری کر لئیے تے عزیز مصر نے انہوں اپنا قیدی بنا لیا حضرت یعقوب علیہ السلام نیوی پائی ہے اکھاں رو رہیاں نے فرماندے نے او میرے او پترو میں بنیامین دیاں تربیتاں انج دیاں نہیں کیتیاں میرا بنیامین چوریاں کرنے والا نہیں میرا بنیامین انج دیاں بریاں حرکتاں کرنے والا نہیں اے تے اللہ ذوالجلال نو جو منظور ہے ہونا تے اوہی ہے آندے نے ابا جی جاؤ جا کے پنڈ والیاں کولوں پوچھ لو ابا جی ساری گل سن کے تے ہن کی آندے نے قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل عسى الله ان يأتيني بهم جميعا انه هو العليم الحكيم فرماندے نے پترو میں تے اللہ دی رضا واسطے صبر ہی کراں گا تے مینوں یقین ہے کدی نہ کدی رب مینوں یوسف ملا ہی دے گا کدی نہ کدی یوسف نال ملاقاتاں ہو ہی جان گیاں وَتَوَلَّا عَنْهُمْ وَتَوَلَّا عَنْهُمْ وَتَوَلَّا عَنْهُمْ انج پتراں نال گلاں کردیاں اپنا رخ پھیر لیندے نے تے نال فرماندے نے یا اسفا علی یوسف یا اسفا علی یوسف وَبِيَزَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ ہائے یوسف پتر تیری جدائی اندر رو رو کے تیرے ابو دیاں اکھاں ضائع ہو گئیاں نے یا اسفا علی یوسف کاموں کی والے ہو پوچھو کہ اس باپ کو لو جنوں بیٹیاں دی جدائی دا صدمہ لگا ہوئے ہتھیں دفنا لئیے دلاں نو چین کچھ نہ کچھ آ جاندہ ہے ہتھیں دفنا لئیے دل نو سکون مل جاندہ ہے صبر آ جاندہ ہے تے جیڑے گم ہوئے نے اونا دے ماپے روز مردے تے روز جیوندے نے جان دے اونا ہتھیں دفن جنانو کریے اوے ہتھیں دفن جنانو کریے لتھے آس تنام دی گم ہویاں دی تانگ ہمیشہ پل پل پئی ستان دی جناب یعقوب علیہ السلام پریشان نے نال فرماندے ہن بچے کی آندے نے تاللہ تفتو تذکر یوسف حتی تکون حرزن او تکون من الخالقین
ابا جی رو رو کے تسا انج جاپدا اپنی جان ہی ختم کر لینی ہے۔ جناب یعقوب علیہ السلام فرماندے نے اور میرے او پترو میرے او پترو انما اشکو بسی و حزنی اللہ، میں کیڑا تواڈے اگے رونا وا، میریاں رون والیاں میریاں خاموش آوازاں اپنے مالک دے سامنے وے، میرے ہاڑے میرے داتا دے سامنے نے۔ انما اشکو بسی و حزنی اللہ واعلم من اللہ ما لا تعلمون۔ تے دل نو اجے بھی چین تے قرار نہیں، فرماندے نے یا بنی یذهبوا فتحسسوا من یوسف و اخیہ ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ جناب یعقوب علیہ السلام فرماندے نے او پترو جاؤ تے صحیح کہ تو میرا یوسف لبو تے صحیح، جاؤ تے صحیح کہ تے میرے یوسف نو تلاش تے کرو، اگے یوسف مینوں نہیں مل رہا، ہن بنیامین بھی میرے ہتھوں گوائے ہو، انج کرو میں ایک خط لکھ دینا اپنے خیالات تے جذبات دا اظہار عزیز مصر تک پہنچا دینا وا، جا کے میرے والوں عزیز مصر نو دسیا تے آکھیا دے ایک چٹھی لکھ دینے جناب عزیز مصر دی طرفے، تے لکھ دے کی نے پڑھ بسم اللہ کل میں اٹھاواں، میں پڑھ بسم اللہ کل میں اٹھاواں تے لکھاں سلام تسانو اے شاہ ملک مصر دے اوالی تیرا نام نہیں یاد اسانو۔ تے میں کون میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا او جد مبارک میری، اے مصر دے بادشاہ میں کوئی عام بندہ نہیں، میں اللہ دے نبیاں دی لڑی چو اللہ دا نبیاں، تے مصر دے بادشاہ اے میری چٹھی نو ردی دی ٹوکری دی نظر نہ کر دیویں، ایک دکھی باپ دے جذبات دے احساسات نے اینو پڑھ کے تے ذرا دھیان نال سوچو بچار کریم تے لکھیا کیے او مصر دے بادشاہ پہلا یوسف دل بار سونا، پہلا یوسف دل بار سونا میری اکھاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی، جنگلاں وچ بگیاڑاں کھادا، جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا یوسف دل بر جانی تے لو پجیا ایک کرتا اس دا بس میرے کول نشانی، میں کو دکھی باپ تے میرا دکھڑا دھیان نہ پڑھ کے سن کے تے اے دیتے کو فیصلہ کرے آدھے جناب یوسف علیہ السلام کول پر آ گیا نے نویں سرے ملاقاتاں ہو گئی آنے تے ہون کھلوتے اے تانے منگن ڈالے تے یوسف علیہ السلام فرمان دینے حل علمتم ما فعلتم بے یوسف، سبحان اللہ سبحان اللہ، حل علمتم ما فعلتم بے یوسف، اے دسو تو انہوں کو پتہ ہے تو سا یوسف نال کی تھی ہے؟
راز کھلن لگے دے. اللہ فرماندے نے پیاریا ویلا آ گیا، حالات نے پلٹا کھا لیا، دن بدل گیا نے. واضح کر دیو، حالات بیان کر دیو، راز کھول دیو. ما فعلتم بیوسف اذ انتم جاہلون. اے دسو تساں یوسف نال کی کیتا اپنے بھرا نال جدوں تانوں پتہ سر نہیں سی، جاہل سو. ہن ایمان نہ دسو پیروں زمین نہیں نکل جاندی، تھر تھر کمبن ڈین. کتھے کچھ بعد آندے نے 40 سال دا عرصہ گزر گیا، 40 سال تے کتھے یوسف تے کتھے کنان تے کتھے یوسف تے کتھے مصر تے کتھے مصر دا بادشاہ تے ساڈے کول یوسف دے بارے پوچھن ڈیا. ہن ایک وچوں بولیا تے پتہ کی آندا ہے؟ آندا انک لانت یوسف. دھیان نال ویکھیا ہوئے گا پہلے بعض اوقات ایسا ہوندا ہے نا کہ کسی بڑے مرتبے تے بھاویں کو اپنا رشتہ دار قریبی عزیز ہی ہوئے، لمبی مدت دے بعد ملاقات ہوئے تے پہلا تے بندے نو یہ تصور ہی نہیں ہوندا بھی اے بندہ بھی ایتھے پہنچ سکدا ہے. تے جدوں کو تھوڑا بہت اندازہ ہویا نا تے ہن وچوں ایک آپس گلاں کردے ہون گے. ذرا تصور نہ ویکھو ہاں میں تسی اوتھے اس جگہ تے ہوندے تے کی کردے. ہن آپس ایک دوجے نو آندے ہون گے اے دیاں اکھاں ابو ورگیاں نہیں لگدیاں، اے دی نک والا ابو جی ورگی نہیں لگدی، اے دے متھے تے فلانا بچہ ہوندا سی تے چھوٹا جا زخم سی، اے کتے یوسف دا زخم ہی تے نہیں. جناب یوسف علیہ السلام نو ایک وچوں بول کے آندا انک لانت یوسف. اور تخت مصر تے بین والیا صحیح دسی کتے تو یوسف تے نہیں. انک لانت یوسف تھر تھر کمبن ڈے. انک لانت یوسف یار تو کتے یوسف ہی تے نہیں. تے جناب یوسف علیہ السلام نو آرڈر مل گیا پیاریا ہن راز کھول دے. حضرت یوسف علیہ السلام فرماندے نے آنا یوسف، میں یوسف ہاں جنوں تھپڑ مار کے تساں کھوچ سٹیا. آنا یوسف، میں یوسف ہاں جنوں بے دردی نال تساں ڈونگیاں کھواں وچ سٹیا. آنا یوسف، میں یوسف ہاں جنوں تھپڑ تے مکے تے ہورے مارے. آنا یوسف، میں یوسف ہاں جڑا تواڈے اگے ترلے کردا منتاں کردا ہاڑے پاندا سا. ایک ول جاندا تے دوسرا مینوں تھپڑ ماردا، او دے ول جاندا او چوک کے مینوں تیسرے اگے سٹدا، او دے ول جاندا او چوک کے چوتھے ول سٹدا. آنا یوسف، میں یو تواڈے ظلم دا نشانہ بن والا یوسف ہاں. آنا یوسف، ہاں میں یوسف ہاں. وہذا اخی، آ میرا چور نہیں دے، اے میرا ماں جمع ویر بنیامین ہے. سکے ماں جمع پراواں دا پیار ہی کچھ علیحدہ ہوندا ہے، انہاں دیاں محبتاں ہی کچھ جدا ہوندیاں نے. ہاں ہاں میں یوسف ہاں. وہذا اخی، اے میرا ماں جمع ویر بنیامین ہے، اے میرا چور نہیں، اے میرا ویر ہے. انہو من یتق ویصبر فإن اللہ لا یضیع اجر المحسنین. ہن جناب یوسف علیہ السلام فرماندے نے اور دسو اے کنان چو آن والے ہو میرے ابو دا کی حال ہے. مدتاں بیت گئیاں نے، میرے ابو دی کی کیفیت ہوئے گی. ایک بیٹے تو جدا ہو کے ایک باپ دی کی کیفیت ہو سکتی ہے. آندے نے یوسف یار اسی معذرت خواہاں، ابا جی رو رو کے اکھاں دی بنائی ختم کر بیٹھے نے.
یوسف تینو یاد کر کر کے ابا جی اپنی بنائی ختم کر بیٹھے نے. ہن یوسف دے دل دی کیفیت کی ہوئے گی؟ اللہ دے پیارے یوسف علیہ السلام اے نبی دا معجزہ جے قرآن اعلان کر رہے ہیں اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابی یات بصیرا واتونی باہلکم اجمعین. اے میری قمیض لے جاؤ تے ابا جی دے چہرے تے جا کے پا دے آجے. ابا جی دی بنائی نو اللہ اپنی رحمت نال درست فرما دیں گے. کاموں کی والیو ایتھوں سینکڑوں میل دا سفر مصر تے کنان دا. مصر چو بندہ جناب یوسف دا کرتا لے کے ٹر پیا تے ادھر کنان دے اندر جناب یعقوب علیہ السلام تشریف فرمانے تے اے جنا سارے پتراں پوتریاں نو کٹھیاں کر کے فرماندے نے انی لا اجد ریح یوسف انی لا اجد ریح یوسف. اے پترو اج مینوں یوسف دیاں خوشبوواں آ رہیاں نے. انی لا اجد ریح یوسف اج مینوں یوسف دیاں خوشبوواں آ رہیاں نے. لولا ان تفندون قالوا تاللہ انک لفی ضلالک القدیم. ابا جی کیویں دیا سوچا کتھے یوسف تے کتھے یوسف دے کرتے تے کپڑے. ابا جی کتھے یوسف دیاں خوشبوواں. اللہ ذوالجلال فرماندے نے فلما ان جاء البشیر القاہ علی وجہ فارتد بصیرا. لے آ کے یوسف دا کرتا جناب یعقوب دیاں اکھاں تے پایا تے اللہ نے مدتاں دی ختم ہوئی بنائی نو بحال فرما دیتا ہے. جناب یوسف علیہ السلام دا کرتا اکھاں تے آیا. اکھاں اللہ نے بحال فرما دیتیاں نے تے ہن بیٹھے ہیں پتہ کی آندے نے علم اقل لکم. اور میں تو انو آندہ نہیں سا ایک ویلا آئے گا اللہ میریاں ملاقاتاں یوسف نال کرائے گا. میریاں ملاقاتاں میرے بنیامین نال کرائے گا. راز کھل گیا دے. یوسف علیہ السلام فرما دے لے آؤ ابا جی نو بھی لے آؤ تے اماں جی نو بھی لے آؤ آپے بھی آ جاؤ. یہ سارے جدوں آ گیا قافلے دی شکل اندر مصر تشریف لے آئے نے. اور او شریعت دے مطابق شریعت کی ہے کہ تعظیمی سجدہ کرنا او شریعت میں جائز ہے. ساڈی شریعت اندر تعظیمی سجدہ بھی جائز نہیں تے عبادت دا سجدہ بھی جائز نہیں. تعظیمی سجدہ او شریعت دے اندر. جناب یوسف علیہ السلام تخت مصر تے تشریف فرمانے. ابا جی نو نال کرسی دیتی ہے ایک پاسے اما جی نو نال کرسی دیتی ہے. اوے بچے ہو میری قوم دیو نوجوانوں رب عزت دے دے تے ماپیاں نو حقیر نہ جانیا کرو. اللہ عزت دے دے کوئی چدرا مل جائے کوئی بڑی کرسی مل جائے بڑے دفتر دی ملازمت مل جائے. میں انج دے بدبخت لوگاں دے واقعات بھی پڑھے نے. باپ نے محنتاں کر کے مزدوریاں کر کے ٹوکریاں اٹھا کے اپنے بیٹے نو اعلیٰ تعلیم دلوائی ہے. بیٹا اعلیٰ تعلیم اعلیٰ دفتر دی ملازمت کرن لگ پیا. بیٹا کرسی دفتر تے بیٹھا تے کیمرے چو ویکھیا باپ درویش جا بیچارہ زمیندار لک دی بننی ہے تے باپ آیا پتر ملن واسطے نہیں آوندا تے میں ہی جا کے بیٹے نو ملنا تے ویکھ کے ظالم اپنے ملازم نو کہن لگا اے بابے نو پراں جا کے بٹھائے ساڈے ڈنگراں نو پٹھے پان والا. رب عزت دے دے وے اللہ دا شکر ادا کریا کر. اپنے ماپیاں واسطے دعاواں کریا کر. مولانا سمیع الرحمان ربانی حافظہ اللہ بیان فرما رہے سن ماپیاں واسطے دعا کریا کرو رب رحمہما
کما ربیانی صغیرا۔ اللہ عزتاں وچ اور زیادہ برکتاں تے رحمتاں پیدا فرما دیندے نے۔ ادھر ابا جی نو بٹھایا، ادھر اما جی نو بٹھایا، سامنے کنے برا کنے او جڑا خواب سی احد عشر کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ ابا جی 11 ستارے، ایک چاند تے ایک سورج، میں انہاں نو سجدہ کردیاں خواب وچ ویکھے آئے۔ ہن ویکھ لے، بعض نے کہا 40 سال، بعض نے ود گھٹ گیا، اینا لمبا عرصہ گزر جان دے بعد ورفع ابویہ علی العرش وخروا لہ، قرآن دے الفاظ نے وخروا لہ سجدا وقال یا ابت ھذا تعویل رؤیا من قبل قد جعلها ربی حقا۔ سارے برا چکے نے، ابا جی بھی تے اما جی بھی، تے اینج نا یوسف علیہ السلام ابا جی نو کندھے تو پھڑ کے ہلاندے نے تے فرماندے نے یا ابا تے اے میرے ابا جان ویکھو تے صحیح ھذا تعویلو رؤیا من قبل، ابا جی 40 سال پہلا جیڑا خواب آیا ویکھو رب نے اج خواب پورا فرما دیتا ہے۔ خواب دی تعبیر رب العالمین نے منو ان جناب یوسف علیہ السلام نو، حضرت یعقوب علیہ السلام نو، بلکہ کھوہ وچ سٹن والے بھراواں نو اللہ ذوالجلال والاکرام نے اکھیں دکھا دیتی ہے۔ میرے بھائیو، میرے برادر، قرآن دا اسلوب، قرآن دا طریقہ عام حالات و واقعات ضرورت دے مطابق جتنا جتھے جتھے ضرورت پیش ہوندی ہے اللہ ذوالجلال بیان فرماندے نے، لیکن سورہ یوسف دے اندر قدر تفصیل نال رب العالمین نے حضرت یوسف علیہ السلام دا ذکر خیر فرمایا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔